طارق۔ ہاں جی۔ کی حال اے؟ ٹھیک اے، تسیں سناؤ۔ اج تے بڑا سوہنا لگ رہیا ہیں۔ ہاں جی۔ ہیرو لگ رہیا توں، ہیرو۔ ہاں جی۔ تے فلماں چ کم کریں گا؟ ہاں جی۔ ہیرو؟ ہاں جی۔ ایز اے ہیرو کم کریں گا؟ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ تے کیہڑی کڑی نال توں کرنا چاہ رہیا؟ مہوش حیات نال۔ اچھا، ویری گڈ۔ تے پہلے کوئی فلماں چ کم کیتا؟ نہیں۔ پہلی فلم؟ پہلی فلم۔ پہلی فلم چ مہوش حیات نال کم کرنا؟ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ تے پنڈ گیاں نوں کنے کو دن ہوئے؟ پنڈ گئے نوں ہلے 15-16 دن ہی ہوئے۔ جانا گھر؟ جی جی۔ یاد آندی کسے دی؟ ہاں جی۔ کیہدی؟ اماں کی۔ ہاں جی؟ اماں کی۔ اماں دی؟ ہور کیہدی یاد آ؟ باجی دی وی؟ ہور؟ نانی دی، ابو دی۔ نانی دی وی، ابو دی وی۔ اچھا اچھا۔ چل رو تے نہ نا یار، زیادہ یاد آ رہی؟ ہاں، کدوں دی؟ بڑے دناں دی یاد آن ڈئی۔ ہاں، چل رو تے نہ نا، میرے نال لگا چلیں، ٹھیک اے نا؟ تے میں تینوں لے چلاں گا۔ کتھے رہندے کتھے او؟ ایمن آباد۔ ایمن آباد؟ چلو کوئی نہیں۔ تے فلم چ کیہدے نال ہیرو ہونا؟ مہوش حیات۔ اچھا جی۔ تے امی دی یاد آوے کہ نہیں؟ بہت زیادہ۔ ہاں؟ بہت زیادہ۔ ملنا؟ ہاں؟ ملوا لیانا میں یار، توں پریشان نہ ہو، ٹھیک ہو؟ ہور کس کی یاد آ؟ ابو کی۔ ابو کی؟ امی کی؟ چل رو تے نہ نا یار، رو نہ، میں تینوں نال کھڑاں گا، ٹھیک اے نا؟ تے مہوش حیات نوں وی کھڑنا نال۔ ہاں جی، ودھیا جیہی دند کڈھدا۔ چل یار۔